اور میرے نا کافی بھین بھراواں نے نا کمنٹ کیتا کہ جیہڑا نا تسیں بیبی دی شاپنگ کیتی سی، جیہڑا ہیگا نا ڈوگی والا، اوہ یقین کرو مینوں بالکل پسند نئیں ہیگا سیگا۔ اوہ میں جان کے تہانوں کہیا سی نا ڈوگی دے اتے کپڑے رنگ برنگے پائے تاکہ تہاڈی نظر پے جاوے۔ تے مینوں، اچھا۔ ہن دیکھو نا جیہڑی میں سوچیا سی، اوداں میری یوٹیوب فیملی نے وی سوچیا۔ ہن ہن بہت پیارا کلر آ رہیا اے، ٹماٹر، مرچاں، پیاز۔ ہاں جی۔ ایہدے وچ جیہڑا اے نا تساں کمبل لیا، ہاں۔ اوہ کتے والا۔ تے ایہنوں کی کریے؟ امی کہندے سارے۔ کل تاں امی تسیں کہہ رہے سی کہ بڑا سوہنا اے، مینوں چنگا لگیا اے، میں انج۔ سوہنا نوں کی کریے، اوہ تاں کتا بنیا سانوں پلوتا۔ پلوتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے اور ماشاءاللہ جی اینی ٹھنڈی ہوا تیز چلن ڈئی اے نا، تے آہ وی نال جھالراں وی ہلدیاں پئیاں تے نال ای میں چلھا وی بالیا، اگ بار بار بجھی جاندی اے۔ تے نال ای اسیں بنانا جی آملیٹ۔ تے اس نوں میں پیاز وغیرہ مسالہ جیہڑا نا سارا کٹ کے رکھ لیا، ہن ایہنوں دھو کے تے چلھے دے کول رکھ لیا۔ السلام علیکم، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کداں امی جان؟ ٹھیک ہو؟ ٹھیک ہاں۔ ٹھنڈی ہوا چل رہی اے؟ ہاں۔ کنی کو چل رہی اے؟ بہت۔ بہت چل رہی، تے جرسی کیوں نئیں پائی؟ اوویں نئیں پائی۔ اوویں نئیں پائی۔ ویکھ لو جی، ساڈی ماں نوں ٹھنڈ نئیں لگدی، جرسی امی نے پانی نئیں ہیگی۔ نہ لوئی لینی ہیگی۔ دوپٹہ لیا ہویا تے تھلے بند جتی، اوہ اوہناں دی مہربانی اے، احسان اے امی جان دا بہت وڈا میرے تے کہ ایہناں نے بند جتی چلو پا لئی۔ ہوا تسیں یقین کر دیکھو، اینی ٹھنڈی چل رہی اے۔ اوہ کپڑے دیکھو کداں ہلدے پئے، درخت دیکھ رہے ہو، کپڑے۔ لیکن ساڈی امی جان ماشاءاللہ پہلوان نیں، جارا پہلوان۔ ہیں؟ جارے پہلوان نال بہہ کے روٹی شوٹی کھادی امی نے۔ لکڑاں وی ساڈیاں جی جلیاں پئیاں۔ ہور لے آئیے لکڑاں؟ ہیٹھ اتے جوڑیاں کر تاں بلدی اگ۔ اچھا، ہیٹھ اتے جوڑیے۔ ہاں۔ تے دھواں وی دیکھو کداں نکل رہیا۔ ایتھے آ ویکھ۔ ہاں، بلی، بلی، بلی امی۔ تہاڈی سائنس، میں کہنا امی تسیں ریاضی دی سائنسدان ہونا سی۔ جے بلن لگدی اگ تے امی لکڑاں ہلانی شروع کر دیندی۔ آ ویکھ، ہیٹھ اتے رکھی ہوئے نا تے اگ لگدی۔ اچھا، سارا سامان تیار کر لیا نا؟ سارا کچھ۔ کچھ رہ تے نئیں گیا؟ فیر سوچ لا، فیر سوچ لا۔ کوئی شے نئیں۔ اچھا، چھیتی کر، توا صاف کر، اتے رکھ۔ دھپ وی ساڈی دیوار تے ایتھے ایتھے تک آ گئی۔ انشاءاللہ جدوں ایتھے آ جائے گی نا، فیر سکون ہوئے گا، دھپے بہواں گے۔ سارے ویہڑے چ دھپ ای نئیں اے۔ جیہڑا آہ ٹاور کھڑا کیتا ہویا نا، ایہدی وجہ توں ساڈی ساری دھپ خراب ہو گئی۔ کپڑے سارے گر گئے، اینی تیز ہوا مقدس۔ لے، آہ اک دم ای ہوا تیز چل پئی اے۔ دیکھیں کتے روٹی شوٹی مٹی نہ پے جاوے۔ ایہنوں چک کے جی اتے ای کر دئیے۔ اوئے ہوئے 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 ہوئے، ماں تیرا دوپٹہ وی اڈ اڈ گیا۔ ایہدے تے رکھ، ایہدے تے۔ ہوا بڑی تیز چل رہی جی، میں ہن سوچ رہیا چارپائی چک کے نا ایتھے کھڑی کر دیاں تاکہ مٹی اڈے کے آٹے روٹی چ نہ پوے، نہ اگ ساڈی بند ہووے۔ ایویں کراں نا، ہیں؟ منجی کھڑی کر دے۔ نئیں، میں منجی دے لتاں ایس سائیڈ تے کر دیاں گا نا، ٹینشن نہ لے۔ منجی دے پاوے میں ایدھر کر دتے جی، ہن اک ہوا وی رک گئی، مٹی وی رک گئی تے سکون وی ہو جائے گا۔ ایداں ای اے نا؟ ہاں۔ دھپ ماشاءاللہ جی ایتھے تک ساڈی آ گئی۔ ہاں، فرائی پین تے ڈوہی، اوہ تاں ساری مٹی پے گئی وچ ہنیری نال، دوبارہ دھونا پینا۔ مصالحے وی سارے دوبارہ دھونے۔ مصالحے وی دھونے پینے۔ لو جی، ہوا نے سارے سکیاں برتناں چ مٹی پے گئی۔ ایداں دے ہن کم جیہڑے اکثر مینوں ای کرنے پئے کرنے آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہتھ مارنا وچ برتناں دے کہ ایویں پانی مار کے دیاں؟ دھوتے گئے۔ امی نوں کہنے، امی ہنیری بنھ۔ پہلاں امی نوں کہنے، چارپائی تھلے نا جھاڑو رکھے گی، ہنیری بنھی جائے گی۔ صحیح دھوتے گئے یار، پانی تے میں ہتھ وی ماریا وچ۔ آہ دیکھو، کچھ لگا ہویا۔ یار، آہ مصیبت ہوندی اے، کی لگا ہویا؟ مصالحہ مسولہ ساڈا جی آہ پیا، پک نال ہنیری دی مٹی پے گئی ہونی ایہدے چ۔ آہ دیکھاں پئی مٹی ٹماٹراں تے وی تے کولی چ وی۔ پیاز بچ گئے مینوں لگدا۔ پیاز دھونے؟ ایداں ہی رکھ کے لے چلنے آں سارا کچھ ایداں، ایہہ اس طرح۔ ایتھے۔ آہ دیکھ لا، آہ فرائی پین صحیح دھوتا، وچ نشان اتر گئے نا۔ آہ پھڑ۔ اگ تھوڑی تیز کریے، ٹھنڈ بنی رہے۔ کی ہن کی رہ گیا؟ کٹن والا سوٹا۔ آہ ویکھو۔ نہیں، وچ گھے پا تیل نال بہتر اج۔ اے لا۔ ہاں جی، ماشاءاللہ، گھے تھوڑا نہیں؟ نہیں سی، جے گھٹ ہویا فیر پاواں۔ مینوں ہنے ہی گھٹ لگدا۔ میں مرد ہو کے اندازہ لا رہیا، توں عورت ہو کے غلط اندازہ لگا رہی ہے۔ گھٹ ہے۔ نمبر بناؤندے پئے ہن جی۔ نمبر بناؤندا پیا۔ لے یار، میرے تے تیرے نمبر کو الگ الگ نیں؟ میاں بیوی دے نمبر اکٹھے ہوندے آ، کملی۔ ہاں، بس صحیح ہے۔ اوہ دس پتہ کی گل ہے، پیاز کتھے آ؟ آہ دیکھ نا، اینے پیاز نیں۔ ہن گھے پورا ہویا۔ چھری۔ ہن چھری وی لیا کے دیاں؟ چھری تینوں دتی تے سی میں، اوہ سچ میں اوہ ماں دی اوہ گڈوی تے پئی ہے، اوہ وی چک دینا۔ ایہہ تاں دھوتی ہونی ہے، ایہنوں صاف کر لے اپنا کپڑے نال۔ یار، پانی بہت ٹھنڈا، یقین کر جا۔ ہوا کنی ویکھ چا۔ اچھا۔ ہتھ نال۔ ایداں ہی۔ چل ہتھ لا ہی دئیے یار، مٹی شٹی پے ہونی کتے، نہ کہوے فیر کہ یار صحیح نہیں دھو کے دتی۔ اے لے چھری۔ گھے نہیں چاہیدا تاں ڈھکن بند کر دے، ایہنوں رکھ دئیے۔ چولہے تے رش گھٹ جائے گا نا۔ ایتھے پیا رہندی۔ چلو، مینوں لگدا توں چاہ چ وی پا کے پینا گھے ڈالڈا۔ ہیں؟ چاہ چ وی پا کے پینا گھے؟ نہیں۔ لگدا تے ایداں ہی جیہڑا رکھیا ہے، کیونکہ ہن ضرورت ہے نہیں آپاں نوں۔ اج ڈالڈے چ آپاں بنا رہے آں نا، اج ذائقہ وی ہونا، کیونکہ ڈالڈا اک سرسوں دے تیل توں اچھا تاں نہیں ہوندا، لیکن ذائقہ جیہڑا نا ڈالڈے گھے چ ہی ہوندا۔ آہ ہوٹلاں دے سارے جیہڑے ہیگے، اوہ ڈالڈے گھے چ ہی سالن بناندے۔ ہاں جی۔ اوہناں کدی آئل وچ، سرسوں تیل وچ نہیں بنایا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کتنا کلرفل۔ نہیں کیتے، میں کہ فیر کالا کالا سالن نا سوہنا نہیں لگدا۔ ہاں، نہیں، ہن بہت پیارا کلر آ رہیا ہے۔ ٹماٹر، مرچاں، پیاز، ایہدے وچ انڈے پا دے دو۔ روٹی جی اسی کھان لگے سی تے اینی ہنیری چلی ہے کہ ساڈے آہ پھل وی وچوں اڈ گئے۔ ہوا اینی تیز چل رہی ہے تے آہ پھل ساڈے پئے تے چولہے دی اگ اسی ڈھک دتی۔ روٹی پہلے اسی بہہ کے اوتھے کھان لگے سی۔ گوری دی خوراک اتوں ڈگی ہے تھلے تے گوری ہن تھلیوں بھنجوں کھا رہی ہے۔ کھا، کھا گوری، ایہدے تے پیسے لگے ہوندے، ضائع نہ کر میرا پت، سمجھدار میرا پت ہے۔ اندھیری جی وجہ توں اسی کنڈی لائی ہے تے کھانا اسی ایتھے بہہ کے کھا رہے آں۔ ادھر امی بیٹھے، ادھر مقدس، چائے تے انڈا تسی دیکھیا ہی آ۔ تے ادھر ساڈے کپڑے پئے سی، دراصل اس واسطے اسی ادھر نہ بیٹھے کیونکہ ہنیری باہر بہت تیز چل رہی ہے۔ الحمدللہ جی، کھانا شانا تے کھا لیا وا، پر ہوا اینی چلن ڈئی ہے نا تیز، ہنیری چلی ہے، پہلے مٹی وی اڈی ہے، تے ساڈے سارے کھلر گئے۔ تے ادھر کپڑے میں اتار کے کھولے سی، اوہ وی سویرے سویرے جھاڑو پھیرن دا کوئی فائدہ نہیں ہویا، کیونکہ سارے ویہڑے چ وی دیکھو نا مٹی آئی پئی ہے، گھڑیاں تے وی ساری مٹی آئی پئی ہے۔ اچھا، میں ہن چلیاں، بھائی ظفر the phone آیا ہے، اوہناں کتے کم جانا تے اوہناں گھر رنگ والے مستری لائے، صفائی سفائی والے، تے اوہ کہندے 2 گھنٹے میرے کول آ جا یار، میں کم جانا، تے فیر توں آ جائیں، ہیں۔ تے میں ہن ادھروں ہوئی آواں، ٹھیک ہے؟ آ جا، کنڈی لا۔ اتنی تیز ہوا چل رہی ہے، اللہ خیر کرے۔ چولہے دے وچ اگ پئی ہے، اوہنوں بجھا دئیے، کتے اڈ کے ساری کھلر نہ جائے۔ الحمدللہ جی، میں ایتھے پہنچ گیا تے بھائی ہوری چلے گئے کتے، اوہناں نوں ایمرجنسی جانا سی تے ایتھے دو بندے صفائی کرن ڈئے نیں، کیونکہ باہر چلے جاندے نا تے گھر بند ہوندا سارا، تاکہ صفائی سفوئی ہو جائے گی۔ صاف ہو گئے۔ السلام علیکم۔ سارا کچھ صفائی سفوئی کر لیا، جھاڑو شاڑو لگدا دوبارہ پھریا پیا۔ دے نال سارا کچھ تے مٹی مٹھ ہویا پیا سیگا۔ اچھا۔ اوہ کہندے نیں گھٹے دا گھٹا در گھٹا۔ کمرے چوں، کچن چوں ساری صفائی ہو گئی؟ ساری اک اک چیز ساری صاف کیتی، رہی اک منجی۔ تے گھڑا اوہ تسی دھونا، باقی جیہڑا میں سارا کر۔ گھڑونجی تے گھڑا میں دھونا۔ چلو۔ وزن نہیں۔ آ ہن رہ گیا وا ڈسٹنگ، ایہہ کر کے تے بس کمرہ کمپلیٹ ہو گیا، دروازے جھاڑو۔ گوری سوندی تے ہے نہیں اس بسترے تے، ایویں ای آپاں بنایا اے۔ رکھ دو نا فیر۔ اوتھے ایس واسطے نہیں رکھنا کہ اوتھے تیل گلا ہو جاندا۔ چلو ایدھر رکھ دینے نکر وچ، ہیں؟ تاکہ جدوں وی آئے گی نا، دل اوہدا کرے گا تاں سوں جائے گا، پر سوندی سوندی ہے نہیں ایتھے۔ ماشاءاللہ جی، ایدھر امی جان نے مٹی نال کپڑے بھرے ہوئے سی، کہندے تے میں دھونے آ، ہر حال وچ دھونے آ۔ فیر وی امی دھو ای لینا، ہیں امی؟ ویکھیں کتے گرا نہ دیویں پردہ۔ اک کمنٹ بار بار لوکاں دا آیا، بھیناں بھراواں دا، بہت بھیناں دا کمنٹ آیا۔ اوہ صفائی کر لا، فیر شیئر کردے آں۔ کیہڑا کمنٹ اے؟ تینوں پتہ چل گیا؟ نہیں، نہیں، بعد چ کردے آں، توں پہلے صفائی کر لا۔ دھپے بہہ کے ایتھے فیر گپ لاواں گے کہ کیہڑے کیہڑے کمنٹ آئے، اوہناں دے جواب دیواں گے۔ مقدس، آ تیرا دیسی فون فیر بند ہو گیا۔ آ تیرا فون فیر بند ہو گیا، کوئی نہیں چل رہیا۔ یار، ایہدی ہمت اے، ایہہ 20 واری خراب ہویا پیا۔ خیر ہے جو بیمار۔ الحمدللہ جی، گھر دی تے مکمل صفائی ہو گئی اے تے ہن جیہڑی اے نا فریش ہو جانا، کیونکہ مٹی مٹھ ہوئے، کل ہنیری وی بڑی چلی اے۔ تے جیہڑا میں اج سوٹ پانا نا، اج میں آہ والا سوٹ پانا، فل پیراں تک گھگرا جیہا۔ امی کہندی ہوندی، "توں گھگرا پایا، گھگرا۔" الحمدللہ جی، فریش وی ہو گئے آں، دھپ وی چلے گئی۔ دھپ دا کہیا سی کہ چل توں نہا کے نا فوری دھپ دے اُتے بندہ بہہ جاندا سی تے آرام نال بیٹھی ہوئی بی بی۔ تے برتن دیکھو کیویں چمکے پئے آ، میرے کولوں بیٹھیا نہیں جاندا، تے اس کر کے نا میرے میاں صاحب برتن دھو دتے، جیویں چمکا کے رکھے آ۔ ہن تاں سکن والی ہوئی پئی بالٹی۔ لے آ دیکھ، بالٹی دیکھ۔ انج مرون سکی پئی۔ سکی پئی اے نا؟ آ تھوڑی تھوڑی گلی جی، تھوڑا صبح ہی دھپ لوا کے نا۔ اگے آٹا جدوں مکدا ہوندا سی، اودوں توں دو دو تن تن مہینے بعد دھوندی سی۔ اک واری میں دھوتی، دو واری تسی دھوتی۔ ہاں، توں سرکار کہہ تے رہی سی کہ آٹا مکے تے تسی کہیا سی دھونی ہوندی۔ میری واری ہر واری دھونی ہوندی اے تے تیری واری دو دو مہینے، تن تن مہینے۔ کہنا منیا نا۔ آ میری واری کہنا منیا، جدوں میں دھونے پے گئے مینوں سارے کم۔ بڑی چلاک اے ویسے توں۔ اچھا جی۔ مطلب ہن سارے کم جیہڑے مینوں کرنے پیندے نیں، مینوں کہندی آہ کم کر لئیے، ہنے کر لئیے، تے اپنی واری کوئی نہیں، اگلی واری کر لواں گے۔ بڑی چلاک اے توں۔ اور میرے نا کافی بھین بھراواں نے نا کمنٹ کیتا کہ جیہڑا نا تسی بیبی دی شاپنگ کیتی سی، کمبل جیہڑے نا، اوہ اک تے جیہڑا سٹرابیری والا، اوہ تے بڑا پیارا وا۔ تے جیہڑا ہیگا نا ڈوگی والا، اوہ یقین کرو مینوں بالکل پسند نہیں ہیگا سیگا۔ اوہ تے میں جان کے تہانوں کہیا سی نا ڈوگی دے اُتے کپڑے رنگ برنگے پائے تاکہ تہاڈی نظر پے جاوے۔ تے مینوں اچھا۔ ہن دیکھو نا جیہڑی میں سوچیا سی، اودی میری یوٹیوب فیملی نے وی سوچیا۔ ہن چینج تسی کروا کے دینا مینوں۔ اوہ کروا لواں گے چینج۔ ہن کوئی سوہنا جیہا کوئی ٹیڈی بیئر بنے ہون، کوئی سٹار بنیا ہووے، پھل بنے ہون، ایداں دا ہووے۔ اچھا۔ ہاں جی۔ جے ایداں دا نہ ملیا تاں اوہنوں کہواں گا، کوئی نہیں، سائی تے بنا دیو، ہیں؟ تسی فیر کوئی جانور والا چک لیا۔ میں جی ہن ایہہ سوچ رہیا کہ جیہڑی آہ ساڈی دیوار تے رنگ ہویا اے نا، ایہی کلر اسی ایس دیوار تے کر دئیے، ایہہ آہ تندور تک، کیونکہ دھپ ایتھے ہوندی اے تے ایتھے اسی چارپائیاں ڈاہ کے نا تے چلو دیوار نال بندہ ٹیک لا دیندا تے مٹی ہیگی، پوچا لگیا، ایہدے نال کپڑے خراب ہوندے آ۔ جے آہ کلر لاواں گا تے فیر کپڑے ساڈے خراب نہیں ہون گے۔ تسی کمنٹ کر کے ضرور دسنا تاکہ دیوار تک مینوں ایہہ کلر کر دینا چاہیدا اے کہ نہیں کرنا چاہیدا۔ مینوں تہاڈے کمنٹاں دا انتظار رہے گا۔ بہت شکریہ۔ مقدس، آہ گوری دا بسترا چک کے فیر رکھ دئیے اوتھے ہی، ہیں؟ جے ایہنے سونا ہویا تاں سوں کے کرے گی، نہیں تاں نہ سہی۔ ایتھے رکھ دینے آں، ٹھنڈ ٹھنڈ توں بچی رہے گی۔ صحیح اے؟ ٹھیک۔ اور ماشاءاللہ جی، تسی انگیٹھی جیہڑی نا دیکھ رہے ہو گے کداں صاف ستھری ہو گئی، برتن وی سارے صاف ستھرے این چمکدے پئے آ، کیونکہ نا میں ساری صفائی جیہڑی کر دتی سی، ہنیری نال ساری ایہہ مٹی نال بھر جاندی اے، فیر اک اک برتن چک کے تے صفائی کرنی پیندی اے۔ اور ایس انگیٹھی دے وچ وی نا کافی دھدل جی تے مٹی بن گئی سی، اس کر کے جالے شالے وی لگے سی، سارے صاف کیتے، برتن سارے صاف کر کے تے ایداں ترتیب نال جوڑ دتے۔ تے ایہہ ڈبہ ہو گیا سی خراب، تے ایہہ ہن نا ایہدے وچ چمچی دھون والی رہ گئی سی، اوہ رکھی نہیں میں، تے ڈبہ جیہڑا نا ضائع کر دینا۔ اور نکی جی میری دیگچی دیکھو کڈی سوہنی اے جی چمکدی پئی، تے وچ جی ایہہ دودھ گرم کیتا اے ماشاءاللہ۔ دودھ ہو گیا ٹھنڈا، ہن ایہنوں اندر رکھ دیندی۔ ایہہ دودھ جیہڑا نا میں گرم کر کے رکھ لیندی ہوندی آں دنے، اور رات نوں فیر ایہنوں پی لینی آں۔ لو جی، ساڈے پھل ایتھے لگے سی، مقدس نے چک کے میں رکھ دتے، دھوتے ہی نہیں۔ مقدس، مقدس، گل سن۔ پھل ایتھے کی سی، اوہ کدھر چک کے رکھیا؟ اوتھے چولہے کول ہنیرے چ پئے سی۔ تیرے کول پئے۔ تے اوہناں نوں دھو کے ٹنگنا نہیں سی، ایویں ای رکھ دتے، اللہ دی بندیے۔ اوہ رہ گئے سی بس۔ چل چک کے لیا۔ جنا سی اوہ کھوندا سی، اوہ کر لیا۔ چل دے، میں دھو دینا، چک دے۔ چرخے دے پچھے رکھے آ، جا۔ ٹٹ ٹٹ تے نہیں گیا، اتوں گر تے نہیں گیا؟ نہیں جی، بچے پئے۔ اوہ سارے مٹی مٹی ہوئے پئے۔ ایہنوں کاہدے، سرف وچ دھوئیے یا ایداں ای پانی نال؟ پانی۔ ہاں؟ پانی۔ ایہہ کی کرن لگی؟ نمکو کھان لگی۔ بھکھ لگ گئی۔ نمکو نال بھکھ لہہ جائے گی؟ تھوڑی بہت تاں گھٹ ہوؤگی نا۔ کچھ تے گزارا ہے نا۔ ہنے تاں تھوڑی دیر پہلے روٹی کھادی ہے۔ روٹی کھادی نوں کافی دیر ہو گئی، صبح دا ناشتہ کیتا ہویا۔ اس توں بعد کنی واری کھایا؟ 1-1:30 وجے توں کھادی ہے بریڈ بروڈ، اللہ دی بندیے۔ بھل گئی ہے؟ ہن اوں سر ہلا لا۔ ماشاءاللہ جی، لال ٹب دے وچ سوہنے رنگ برنگے پھل دھپنے شروع ہو گئے آ۔ تے ہن تاں نا اگے کم جیہڑے میں کلی کردی سیگی تے ہن رل مل کے کراں گے۔ تے ہن عمران نوں کافی کم میرے جیہڑے کرنے پیا کرنے۔ کوئی نہیں، کر دتے کراں گے۔ اللہ پاک جیہڑا نا بڑا غفور رحیم ہے۔ اے لے، اے پھل ہی لے کے۔ جڑ جو گا۔ الحمدللہ جی، پھل جیہڑے نا دھوتے گئے تے چمک گئے آ، مٹی نال۔ صحیح ہے؟ ایہناں نوں لا دے ہن۔ ہن ایہناں نوں ایتھے لگا دے۔ لو جی، اماں جی وی چک کے کمبل لیا ہے، کہندے کہ نا ایہنوں بدلو، ایہنوں بدلو، ایہہ کتے والا کمبل ہے۔ ہاں جی۔ ایہدے وچ جیہڑا ہے نا تساں کمبل لیا، ہاں۔ اوہ کتے والا۔ تے ایہنوں کی کریے؟ امی کہندے سارے۔ کل تاں امی تسی کہہ رہے سی کہ بڑا سوہنا ہے، مینوں چنگا لگیا ہے، میں انج۔ سوہنا نوں کی کریے، اوہ تاں کتا بنیا، سانوں پلوتا۔ پلوتا ہے۔ ہاں، سانوں پلوتا سی نہیں۔ آؤ، آ بندے آہندے سانے بچی دے تے کتے والا چ کرانا ہے۔ ہاں، بچی بچے تے کتے والا کرانا ہے۔ ہاں۔ چلو، امی کہندے کہ بندے کہندے بچی بچے تے کتے والا کرانا۔ ہاں۔ نہیں اماں جی، ایہہ نا بدلا کے نا کوئی سوہنا جیہا بدلا لا، سوہنا لگے گا۔ اوہ تاں بدلا یا کوئی۔ اچھا، ہن سویرے بدلا لواں گے، ہن شام تاں ہوئی کھڑی ہے، ہن کی کرنا؟ ہن سویرے وگ جاسی۔ ہاں، سویرے میں لے جاواں گا، بدل کے لے آواں۔ رکھ دے مقدس۔ کتھے رکھیا سی امی؟ چک کے وی آ گئے۔ نہیں، سیف دے اتے کر کے رکھنا تاکہ ماں دا ہتھ وی نہ پہنچے، فیر دوبارہ نہ چک کے لے۔ بدلانا تاں ہیگا نا۔ تے ہن کتھوں بدلانا؟ تاں تھوڑی دیر تک ماں نوں چیتا بھل جانا کہ میں عمران نوں کہیا کہ نہیں کہیا، فیر چک کے آ جائے گی اماں۔ اچھا۔ امی کہوے گی کہ بدل کے لے آؤ۔ کھلار کے لگانے، کھلار کے کھچ کے، لوہا ہے نا، ایہہ کھچیں گی تے اکو تھوڑے کھلر جان گے۔ بہتے نہ کر دی، ایتھے صحیح ہے بس۔ اوہ اگے نوں آیا ہویا ہے، ایہہ دیوار نال لگا ہویا ہے، اکو جیہا کر نا۔ ہاں، اس طرح۔ گڈ ہو گئے۔ ہن پھل صاف ہو گئے، سوہنے وی لگ رہے ہن۔ ایں دوروں دیکھدے آں۔ پھل نال نا ہن دروازہ سنا لگدا وا۔ ہاں۔ ماشاءاللہ جی، ٹھنڈی ٹھنڈی ہوا تے ٹھنڈ دے وچ جی ساڈی بن گئی ہے جی چائے پارٹی، تے نال میں اپنا بریڈ تیار کیتا وا۔ تے ہن اسی نا اماں جی نوں وی دے دتے، اماں جی ہن چائے رس کھا رہے آ۔ ماشاءاللہ۔ امی نکا چک ماریا جے، دند ٹٹ جانے جے۔ رضائی سائیڈ تے کراں؟ دھیان نال، بسترے تے نہ گر جائے، آرام نال۔ اک منٹ، اک منٹ۔ چل پروں پھڑ، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کھا لے، کھا لے۔ میں نہیں تیرے کول منگاں گا۔ بسم اللہ کر لو۔ اچھا، چل، بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ایہہ میں کھان لگا، سارا کھا جاواں۔ کرسپی وی ہے۔ ہاں، مزیدار تاں ہونا۔ Thank you, واقعی کرسپی ہے، مزیدار ہے۔